हसन हैदरी साहब आप छन वो जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे और उनके बाद जाकिर आले बाद जनाब अली रजा साहब आप पीर अब्दुल रहमान वो जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे और उनके बाद बतन अजीज की मारूफ शख्सियत जाकिर आले बा सैयद अदनान सादर साहब आप प्यार और उनके बाद जाकिर आले बा जनाब अजीम अब्बास मास्ता बहावल को वो जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। तमाम मेहमान आले बैत से तमाश है के अजहर साहब किसी अब्दुल्सलाम के सफर के खतर के लिए जितना आपके जहनों में फानदा निजार बुलंद है बलान से बलान कर सारा
من حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم کہ میں حیدری نیاں کلندر نیاں مست نیاں میرے کول ترے پاوڑا تا ہے جو میں علی جیسے بادشاہ دا نوکر ہاں پنجابی وچ اسی بندے تو مراد نوکر لیندے ہیں اگر اسی کسے نو کسے دے ڈیرے تے کسے دے گھر ملن چلیے جیسے پوچھتے ہیں کام دھندا آپ کر دے ہو یا کوئی بندہ رکھے ہوئے ہیں بندے دا مطلب ہے نوکر قانون مالک دا چلتا ہے یا نوکر دا چلتا ہے مالک دا چلتا ہے چنگا نوکر وہ ہوتا ہے جو کچھ مالک آکھے وہ منے اپنی مرضی وچ نہ کرے ہن اسی سارے اللہ دے بندے ہیں اللہ ساڈا مالک ہے اللہ ساڈا مالک ہو کے اپنی بے مثال سے بے مثال کتاب وچ فرما رہے ہیں وَتَعْصَمُ بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا کہ میری رسی کو مضبوطی سے تھام لو اور تفرقے میں مت پڑو ہن یا بڑا اللہ نو مالک مان کے تفرقہ چھوڑ دے یا اللہ دا بندہ کھڑا چھوڑ دے مسجد نبوی سید الانبیاء رحمت اللہ العالمین جلدہ فروز ممبر ہیں سامنے اصحاب بیٹھے ہوئے ایک اصحابی کھڑا ہویا فرمایا فدا کامی وابی یا رسول اللہ میرے ماں پیو قربان ہوئے میں نے ایک سوال کا جواب دیو پاک نبی فرمایا پوچھ سید الانبیاء رحمت اللہ العالمین جس نے فرمایا پوچھ او بندہ اللہ یا رسول اللہ اے دسو کی حب للہ کو کیا مراد ہے توجہ ہے حبل اللہ کو کیا مراد ہے اللہ دی رسی تو کیا مراد ہے پاک نبی نے فرمایا بہ جا او بندہ بہ گیا تھوڑی دیر کے بعد مڑ کھڑے ہویا یا رسول اللہ حبل اللہ تو کیا مراد ہے پاک نبی فرمایا بہ جا اٹھ دفعہ بندہ کھڑا ہویا اٹھ دفعہ پاک نبی نے فرمایا بہ جا او بندہ بہ گیا تھوڑی دیر کے بعد مسجد نبوی وچ جناب امیر المومنین حضرت علی ابن ابی طالب علیہ السلام تشریف لے آئے پاک نبی نے اس بندے کو کھڑا کیتا فرمایا ہن پوچھ کیا پوچھتا ہوں توجہ ہے او بندہ کھڑا ہویا اس آخیا فدا کامی وابی یا رسول اللہ میرے ماں پیو قربان ہوئے حب للہ تو کیا مراد ہے اللہ کی رسی تو کیا مراد ہے پاک نبی منبر دے وچ کھڑے ہو کے دونوں ہاتھ مولا علی دے پاس بلند کر کے فرمایا یا علی انت حب للہ فی العالمین یا علی تو عالمین دے درمیان اللہ دی مضبوط رسی ہے نعرہ حیدری بس عزت جو بڑی تھی تو مجھ سے عزت بھی بڑی تھی آباد کس طرح یہ سہن فاطمی ہوا ہائے کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا عزتداراں نے مظلوم کربلا لوگ ساڈے اُتے اعتراض کرتے ہیں کہ شیعہ قوم سارا سال اپنی دھیاں نوں نال لے کے اپنی بہناں نوں نال لے کے جا جاتے جا کے روندی ہے میں تاں اسی کدا ہی نہ رو گیا سانوں ارمان اس گل دا ہے جس بی بی دا ایک ویر ہی کوئی نہیں جس بی بی دا ایک دھرا ہی کوئی نہیں اس محمد دی دین مسلمان مدینے گارے چماریا ہے جس بی بی دے 18 بیرا ہن جس بی بی دا عباس الوالا بیرا ہے اس کو مسلمان بازار چماریا ہے دربار چماریا ہے گھر بہ کے امن دے دور دے وچ کیتا لکھا بہن بیرا ہے دس کتنا ہے خرچہ دین ہوتے میں کو لکھ دے چند زہرا آئے ہاتھ کم گئے ہم جب لکھن لگا شاہ بین دی پاک رضا آئے ہاتھ کم گئے نا کلم جھڑے ہیں میری سہن کلم چاہے ویر دے پاسے وے کے فرمین دیئے حسین ویر ہاتھ کیوں کبھی میرے مولا فرمین دے بین تیری چادر نام دین نہیں بچدا میری سہن فرمین دیئے میں کریم دی دیاں میں خرچ بدا دین دیاں میرا لکھ ٹورنا بازار دے ویچ میرے مولا گریہ شروع کیتا ہے میرے مولا دیداری ہنجو اندر پس گئی ہے میری سہن فرمین دیئے حسین ویر تو نہ رو 21 ماہ رمضان دی رات آئی لیلت القدر دی رات آئی میں باب علی نے وعدہ کیتا ہے تیرے پتروں نے روبر نہ دیسا حسین جب میرے چادر نال بھی دین نہیں بچدا میرے بزار ٹورن نال بھی دین نہیں بچدا تو میرا لکھ بول نہ نال شرابی دے جی میں بچ رہی دین بچا آئے اللہ اللہ بنیا سامین محترم یہ تھے ذاکر علی با ملک اظہر حسن صاحب آپ چھان
जो कि जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमा रहे थे। अब से हजरत